اج میں اپنے بیلیاں نال تے سجناں نال گل کرنی آ۔ جس طرح کہ اک بچہ چھوٹا ہوندا نا، اک شیر دے چھوٹے جیہے بچے نوں ددھ پیاندا۔ جدوں ددھ پیاندا نا، تے اوہدا پیار محبت ودھدا جاندا۔ جس طرح ودھدا جاندا، کچھ دناں توں بعد شیر وی جوان ہو جاندا تے اوہ بچہ جیہڑا ددھ پیاندا ہوندا، اوہ وی جوان ہو جاندا۔ تے شیر جدوں جوان ہو جاندا نا، اوہ اس بندے دا ددھ پیایا ہویا بھل جاندا، کیونکہ اوہ اپنے آپ نوں بھل چکیا ہوندا، اپنے ماڑے دن تے اپنا ماڑا وقت، اپنی لاچاری اوہ بھل چکیا ہوندا۔ اوہ اوہی شیر اٹھ کے تے اوسے ہی بچے تے ددھ پیاؤن والے تے وار کردا۔ تے گل کرن دا میرا بھراواں نال ایہہ مقصد سی کہ جدوں تسی کسے بندے تے احسان کرنا نا، کسے بندے تے تسی مدد کرنی آ، سب توں پہلے اوہدی تسی فطرت دیکھو کہ فطرتاً ایہہ کس طرح دا بندہ آیا کہ کل نوں ساڈی کیتی ہوئی مدد، کیتا ہویا احسان کل نوں ساڈے نقصان چ تے نہیں آندا۔ کیونکہ اس طرح دے کئی بندے ہوندے آ جیہڑے مطلب ہوئے تے بڑے نیویں ہو کے تے مٹھے پیارے ہو جاندے آ، تے جدوں مطلب نکل جاندا نا بندیاں دا، فیر اوہ بندے تے وار کردے آ۔ تے بیلیاں میریاں نوں جے گل میری سمجھ چ آئے تے ایہنوں لائک ویڈیو نوں ضرور کرنا بندا تے چینل نوں سبسکرائب وی کریا جو۔ تہاڈے بھراواں دی مدد تے محبت دا بہت بہت شکریہ جیہڑے ساڈی ویڈیو نوں دیکھدے آ۔